اللہ نے اپنے نبی دی یاراں نوں شان عطا فرمائی ہے، اہل بیت نوں بھی مقام عطا فرمایا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مدینہ شریف نوں جدوں چھڈن لگے، مدینے دی گلیاں بھی رو رہی ہیں، مدینہ اسی چھڈیے ساڈیاں اکھاں وچ آنسو آ جاندے، صدقے حسین تیری عظمت تو حسین مدینہ چھڈن لگا ہے تے مدینہ رو رہا ہے۔ مدینے والے کہندے نے حسین مدینہ چھڈ کے نہ جاؤ، پہلے امام حسن سن انہاں نوں ویکھیدا سی، تہاڈی زیارت کری سی، ساڈا زیارت مصطفیٰ کرن دا کچھ حصہ پورا ہو جاندا سی۔ حسین مدینہ چھڈ کے نہ جاؤ۔ حضرت امام حسین فرماندے نے میرے بیلیو مدینہ چھڈنا حسین واسطے سوکھا نہیں، لیکن او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے بھمیں جھوک حسین دی نانے دا زندہ اسلام رہ جائے، نانے دی اسلام کو بچانا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مدینے نکلے نے نا، او جڑا منظر ہے نا مدینہ چھڈن دا، اس منظر نو آج بھی دنیا یاد کر کے روندی ہے، آج بھی دنیا یاد کر کے روندی ہے اس منظر نو۔ اور آل بیت نے ایک پیغام اس وقت لوگاں نو دیتا سی، جن ایک شاعر نے اپنے انداز لکھے ہے کہ حسین کیا ضرور سی کہ مدینہ چھڈ کے حسین دے جان لگا ہے، لیکن اس حسین دے مدینہ چھڈن نو لوگ قیامت تک یاد کر کے روندی رہے۔ حسین دے اس الفاظ نو، اس بول نو اپنے انداز شعر کہندا ہے کہ اہل بیت نے دنیا والیاں نو پیغام دتا ہے کہ جدوں اکھاں میٹھیاں بھائی ان گرمی وال توجہ نہ کری، ہن اپنے دائیں بائیں توجہ نہ کری، اپنے اس مسلمانوں ماحول دے وال توجہ نہ کری، میرے جملیاں وال چند منٹ غور نال سن لے، چند منٹ واقعہ کربلا نو اپنے دل دے اندر تصور پیدا کر کے سن لے، تینوں پتہ چل جاوے آج اسی تے پکھے چلن دے نال وی پریشان، حسین تیری جرت و بہادری تو قربان، تتی ریت دے کربلا دے میدان دے اندر کیویں علی اصغر تڑپیا ہو سی، جویں سکینہ پیاسی ہوئی ہو سی، جویں اپنی تھی سگراں نو چھڈ کے گئے نے۔ اہل بیت ایک پیغام دے رہے نے لوگوں، جدوں اکھاں میٹھیاں اے زمانہ مینوں روے گا، جدوں اکھاں میٹھیاں اے زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا اے بیگانہ مینوں روے گا، جدوں نام دسیا، جدوں نام دسیا، میں خارانوں میں خانے وچ جام ٹوٹ جان گے، اے میں خانہ مینوں روے گا، کئی لک لک رون گے تے کئی بک بک رون گے، کئی لک لک رون گے تے کئی بک بک رون گے، اے کلیاں دا سیاں
حضرت امام حسین نے مدینہ چھوڑ کے کربلا دے اندر جدو ڈیرا لایا رات دا ویلا میرا امام قرآن کھولیا ہے قرآن دی تلاوت کردے پہلے ایک مسافر دا گزر آیا ہے ایک مسافر گزریا ہے مسافر نے جدو قرآن دی آواز نو سنیا ہے حیران ہویا ہے کہندا وے جدو پہلے گزردا سا کوئی خیمہ نظر نہیں آتا کوئی قرآن پڑھن والا نظر نہیں آتا کوئی ایتھے بیٹھن والا نظر نہیں آتا آواز دے کے پوچھدا ہے او ایڈی درد بھری آواز وچ قرآن پڑھن والے کون جس کربلا آ کے آباد کر چھوڑیا میں میرے امام نے فرمایا او لگ گزرن والے رائی ساڈا کی تعارف پوچھنا ہے ساڈا کی تعارف پوچھنا ہے ساڈا تے نام وطن ہے اے نام مسافر کہہ سکنے آئے نہ اینو اپنا وطن کہہ سکنے آئے میرے امام نے فرمایا اسی کسے دے او کچھ نہیں لگے دے اسی کسے دے او کچھ نہیں لگے دے تے نہ کوئی ساڈا دردی دیسوں چک پردیس وسائے کیویں مولا تیری مرضی دیسوں چک پردیس وسائے جویں مولا تیری مرضی الحمدللہ علی کل حال مولا مدینے رکھیائی پھر بھی حسین راضی ہے آج کربلا بلایا پھر بھی حسین راضی ہے میرا بھائی رات 10 محرم دی رات آئی جیڑی اے رات آ رہی ہے اے شب بیداری دی رات ہے جاگن دی رات ہے جا کے اللہ اللہ کرن دی رات ہے کیونکہ اے او رات ہے جس رات نو اہل بیت ستے نہیں جس رات نو اہل بیت اللہ دا قرآن پڑھتے رہنے سکینہ ہے اپنے بابا کولو لوریاں لیندی رہی ہے اے او آخری رات جس رات نو سکینہ ہے آخری واری اپنے بابا حسین دے سینے تے آرام کیتا ہے میرا بھائی صبح قربان ہوئے 10 محرم دی صبح ظہر دا ویلا ہے ظہر دا وقت شروع ہویا ہے جنگ شروع ہو گئی ہے میرے نبی دے صحابہ قربان ہو رہے نے میرے نبی دے نواسے دے بیٹے قربان ہو رہے نے بھتیجے قربان ہو رہے نے میرا بھائی علی اکبر قربان قاسم قربانی دیتی ہے میرے حسین دے پترا قربانیاں دیتیاں نے میرا غازی عباس ہاتھ وچ تلوار پکڑی خیمے دے دروازے تے کھڑے ہو کے علی دیاں دیاں دا پہرا دے رہے جدو ویکھیا ہر میرے حسین دے باغ دا پھل کٹ چکیا ہے
عباس خدمت وچ حاضر ہو کے عرض کرتے نے میرا میں تہاڈا غلام میرا اجازت دیو عباس نے اپنے مصطفیٰ دے دین تو قربان ہونا چاہتا ہے مسلمانوں عباس نو جدوں تیاری دے اندر ویکھیا ہے حضرت امام حسین فرماتے نے عباس تینوں میں اجازت نہیں دے سکتا میرا کیوں نہیں مینوں اجازت مل سکتی اے عباس تینوں اجازت نہیں دے سکتا تو چلا گیا علی دیا دھیاں دا پہرا کون دے گا عباس میں علی اکبر قربان کیتا ہے تینوں بچا لیا ہے قاسم قربان کیتا ہے تینوں بچا لیا ہے اونوں محمد قربان ہوئے نے تینوں بچا لیا ہے عباس میں تینوں اجازت نہیں دے سکتا عباس ہاتھ بن کے عرض کردے نے میرا میرے ہوندیاں اگر تسی چلے جاؤ میدان محشر دے میں اپنے مصطفیٰ نو کیڑا چہرہ وکھاواں گا اپنے بابا علی نو کیڑا چہرہ وکھاواں گا جے علی پوچھ لیا اے عباس تیرے ہوندیاں میرا حسین قربان میں اپنے بابا علی نو کیڑا چہرہ وکھاواں گا سامعین کرام حضرت عباس نے اجازت لئیے گھوڑے تے سوار ہوئے نے میدان کربلا دے اندر گئے نے جہن مسلمانوں یزیدیاں نو جہنم واسلے جہنم کر رہے نے دل وچ خیال آیا آخری بار اپنے ویر حسین دی زیارت اپنے ویر حسین دی زیارت کر لو آج اللہ نے سانو بھی چھوٹے ویر عطا کیتے نے بڑے ویر عطا کیتے نے اسی جان دیا ویراں دے نال کتا پیار ہوندا ہے ویراں دے نال کتنی محبت ہوندی ہے میرا بھائی پھر ویر حسین ورگا ہوے ویر امام ورگا ہوے میرے عباس نے گھوڑا واپس دوڑایا ہے میرے عباس مسلمانوں خیمے آئے نے آ کے ویر حسین دی زیارت کیتی ہے ویر حسین نو تکیا ہے خیمے وچوں ننھی سکینہ دی آواز آئی ہے چاچو میں تے پیاسی ہاں میں پیاس برداشت کر لواں گی چاچو میرا ویر 6 مہینیاں دا ویر چاچو علی اصغر دی پیاس میتھوں برداشت نہیں ہوندی پئی حضرت عباس نے مشک لٹکی ہوئی خیمے دے نال پکڑیے گھوڑے نو ایڑ لگائیے نہر فرات تے پہنچے نے میرے عباس نے مشک پانی دے نال بھر لئیے پانی دا مشک دا منہ بن لیا ہے چلو بھرے ہے پانی دا اپنے مسلمانوں دل وچ خیال آیا عباس پانی پی رہا ہے اوتھے سکینہ پیاسی بیٹھی ہوئی ہے سکینہ تیرے پانی دا انتظار کرتی پئی علی اصغر پیاس دے نال تڑپ رہا ہے تو کیویں عباس پانی پی سکنا ہے پانی چلو دا بھریا واسطے سے پلٹ دیتا ہے میرا ویر گھوڑے دی لگام ڈھیلی کیتی ہے گھوڑے نے پانی دے نال جدوں منہ لگایا ہے زبان حال دے نال کہندے نے اے عباس اگر تسی علی دیاں دھیاں دے پہرے دار میں بھی علی دیاں دھیاں دا وفادار میں پانی نہیں پی سکتا میرا عباس گھوڑے تے سوار ہویا ہے گھوڑا دوڑا
لوگو عباس خیمیاں وچ نہ جاوے، پانی نہیں جانا چاہیے، اگر پانی پہنچ گیا اے عباس حسین، اگر پانی پہنچ گیا عباس تے حسین نے پانی پی لیا، اے تواڈے قبضے وچ نہیں آن گے۔ عباس نو گھیرا ڈال لیا، ایک شیطان نے ایک لعین نے پرچھی ماری ہے، ایک لعین نے وار کیتا ہے، میرے عباس دا دایاں بازو کٹ گیا ہے۔ مشک نو دوسرے بازو وچ پکڑ لیا ہے، جدو دوسرے بازو وچ مشک نو پکڑیا ہے، اس یزیدی نے دوجے بازو تے وار کیتا ہے، دوجا بازو کٹ گیا ہے۔ میرے عباس نے مشک نو دندا نال پکڑیا ہے، او میں کیویں دساں او منظر کیویں دا سی، جدو دوویں بازو کٹ گئے نے، مشک دا منہ اپنے دنداں دے نال سامعین کرام، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قربان جاؤ، جدو مشک نو ذرا توجہ میری طرف کرنا، کہ مشک نو اپنے منہ کے اندر پکڑیا ہے، مسلمانوں بہن سکینہ بہن زینب خیمے وچ ہوئے دندا نال پکڑیا ہے، مسلمانوں شہر کہتا ہے ایک اللہ شیر تے دشمن سجے کھبے، خیمے وچوں بین زینب پئی ویر اپنے نو سدے، ہویا جاوے ویرا آ جاوے ویرا، آ جاوے ویرا، اسی پانی پی پی رجے۔ میرا عباس کسی نے تیر ماریا ہے، تیر مسلمانوں مشک پار کر گیا ہے، مشک وچوں پانی زمین تے آیا ہے، کربلا دی ریت نے پانی پیتا میں سکینہ نو پانی نہیں ملیا۔ جننے بھی گھوڑے تو تھلے آئے نے ہر ایک دی زبان وچوں نکلیا ہے، یا ابتا ہو ادرکنی، بابا حسین سانو آگے لے جا۔ عباس دی شہادت سارے تو وکھری ہے، گھوڑے تو زمین تے آئے نے، حسین نو سدیا نے، میرا حسین آپ ہی آکے حضرت عباس نو اٹھایا ہے۔ حضرت عباس کو لو پوچھ دے نے، عباس جیڑا بھی گھوڑے تو زمین تے آیا ہے، ہر ایک نے مینو آواز دیتی ہے، اے عباس تو مینو کیوں نہیں بلایا؟ حضرت عباس کہندے نے، ویرا جیڑا گھوڑے تو تھلے آئے ہوئے نے، جننے بھی شہید ہوئے نے، تسی سارے نو لے کے خیمے وچ گئے ہو، مینو خیمے وچ نال جا، سارے نو خیمے وچ لے کے گئے ہو، مینو خیمے وچ نہ لے کے جایا جے۔ ویرا میں کیڑا منہ لے کے سکینہ دے سامنے جاواں؟ سکینہ مکھے دی چاچو میں تے پانی لے نکلیا سی، میں کیڑے منہ دے نال اپنی بیٹی سکینہ دا سامنا کراں گا؟ 14 صدیاں گزر گئیاں نے، اج بھی اہل بیت دیاں قبراں دی ترتیب ویکھنا، اہل بیت دیاں قبراں ایک لیڑ وچ نے، میرے عباس دی اج دی قبر سارے تو وکھری ہے، 14 صدیاں گزر گئیاں نے، میرا عباس نو اج بھی سید زادی دا حیا ماردا ہے، اج بھی سید زادی دا حیا کردے نے، میرا
ویر جدو حضرت امام حسین خیمیاں دے وچ آئے نے مسلمانوں شہر بانو ام رباب ام البنین حضرت علی اصغر دی امی اپنی خشک زبان تو انگلیاں لا کے میرے ننے علی اصغر دی لباں تے لار میرے علی اصغر دیاں مٹھیاں بند نے 6 مہینیاں دا بچہ ہے اور ذرا تصور کرنا میرے علی اصغر دی اس وقت کی حالت ہے 6 مہینیاں دا بچہ ہے پیاس دی وجہ تو مٹھیاں بند نے زبان خشک ہاتھ بن کے عرض کر دیا نے بابا اپنی واسطے اے میرے ویر حسین اپنی واسطے پانی نہیں منگیا میرا علی اصغر تڑپ رہا ہے میرے علی اصغر نو لے جاؤ میرے علی اصغر نو پانی پلا دیو میرے حسین نے فرمایا میری بہنے میں سخی باپ دا سخی پتر نہ بابے نے منگن دا ول سکھایا ہے نہ میرے نانے نے منگن دا ول سکھایا ہے حسین جھک سکتا ہے حسین کٹ سکتا ہے پر جھکنا حسین نو گوارا نہیں اپنے دواں ہتھاں تے اپنے ننے علی اصغر نو اٹھایا کربلا دی گرم ہوا کربلا دی گرم ریت دے اتے میرا حسین علی اصغر نو بازواں تے اٹھایا ہے جدو یزیدیاں دے وال جا رہے اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا میں پانی منگن واسطے نہیں جاؤں مولا حسین پانی نہیں منگ سکتا حسین پانی نہیں منگنا مولا جڑے پیدل جا سکتے سن مولا او تے گھوڑیاں تے سوار ہو کے گئے مولا میرا پتر علی اصغر ٹر نہیں سکتا میں اتا تے چک کے لے جا رہا یا اللہ میرے علی اصغر دی قربانی بھی قبول کر نبی میرے پاک حسین نے مسلمانوں جدوں علی اصغر نو لے کے جا رہے نے یزیدیاں سمجھیا اے حسین قرآن لے کے ساڈے کول معذرت کرن واسطے آ رہا ہے ساڈے کولوں پانی منگن واسطے آ رہا ہے انہاں نو کی پتہ سی حسین خون علی دا ہے حسین دودھ سیدہ فاطمہ دا پیتا ہے حسین کٹ سکدا ہے پتراں نو کٹوا سکدا ہے حسین جھک نہیں سکتا مسلمانوں ایک یزیدی ہرمل دا تیر چلیا ہے میرے علی اصغر دے 3 دن دی پیاسی گردن پیاسی تے خشک گردن دے اندر جنہ کول بیٹے نے جنہ دے کول چھوٹے بچے نے ذرا تصور کرنا آج تیرے کولوں ایک پتر پانی منگے تو پانی دے بدلے تیر دے میرے علی اصغر دے ایسے خشک گردن دے اندر تیر لگائے تیر نے گردن نو پار کر کے حسین دے بازو دے اندر کھپ گیا ہے حسین نے تیر نو ہاتھ پایا ہے میرے حسین نے تیر نو کھچیا ہے میرے حسین نے اس وقت کی منظر سے جدو میرے حسین نے اپنے پتر دی گردن وچوں تیر نکال رہے نے میرے حسین نے تیر کڈیا ہے میرے علی اصغر نے ایک ہچکی لئیے ہچکی لے کے چہرہ بابے دے وال کیتا ہے ہچکی لے کے چہرہ بابے دے وال کیتا ہے جویں علی اصغر کہہ رہے ہیں بابا پتر پانی منگن
اج پلائی دے بابا پانی اج پلائی دے بابا پانی دے بدلے باپ تیر تے نہیں دیندے میرے علی اصغر نے میرے علی اصغر نو میرے پاک حسین نے کپڑے وچ لپیٹیا ہے واپس لے کے آ رہے نے جدوں علی اصغر نو لے کے جا رہے نے علی اصغر تڑپ رہا ہے جدوں واپس لے کے آ رہے نے علی اصغر سکون دے اندر جب گود دے اندر حرکت نہیں کر رہا پردے دے اندر سکینہ ویکھ کے کہندی ہے امی مینوں انج لگدا ہے میرے علی اصغر نو پانی مل گیا ہے امی میرے انج لگدا ہے میرے علی اصغر نو پانی مل گیا ہے کیونکہ جدوں گیا ہے میرا ویر علی اصغر تڑپدا ہویا گیا ہے ہن واپس آ رہا ہے میرا علی اصغر تڑپ نہیں رہا حسین نیڑے آئے نے سکینہ عرض کر دیے بابا میرے ویر نے پانی مل گیا ہے میرا حسین چپ دوجا قدم اٹھایا بابا بولو میرے ویر نے پانی پی لیا ہے حسین چپ نے تیسرا قدم اٹھایا ہے میرے مسلمانوں امام دی بیٹی سکینہ عرض کر دیے بابا بول دے کیوں نہیں دسو تے صحیح میرے ویر نو پانی مل گیا میرے امام نے فرمایا ندھی رانی تیرا بابا تینو کی دسے تیرے ویر نو پانی نہیں ملیا تیرا ویر حوضے کوثر تے پانی پین واسطے اپنے مسلمانوں میرے نانے دے حوضے کوثر سے پانی پین واسطے چلا گیا کیویں سمجھاواں اے واقعہ کربلا مسلمانوں کیویں بیان ہوئے اے سانیہ اتنا بڑا کس انداز جو ہے میرے امام جدوں آخری وار رہ گئی گھوڑے تے سوار ہوئے گھوڑے نو ایڑ لگا کے جان لگے نے ننھی سکینہ ہاتھ بن کے عرض کر دیے بابا بابا ویر علی اکبر بھی چلا گیا ہے ویر علی اصغر بھی چلا گیا میرا ویر قاسم بھی چلا گیا میرا جمنت ویر اونو محمد بھی چلے گئے بابا تسی نہ جاؤ بابا نہ جاؤ بابا سانو کلیا چھڈ کے تسی تے نہ جاؤ ننھی سکینہ ہاتھ بن کے عرض کر دیے بابا کدے آسرے سے چھڈ چلیا ہے بابا نہ ویر بچیا ہے بابا نہ ساڈا چاچو بچیا ہے بابا نہ کوئی میرے نانے مصطفیٰ دا صحابی بچیا ہے بابا نہ وطن مدینہ ہے بابا تتیرے دے اتے خیمے نے پیرا یزیدیاں دائے بابا کی دے آسرے دے چھڑے چلے آئے ایتھے کون میرا غم خار بابا روندی روانگی ویرانو یاد کر کے کرانگی کس دے نال پیار بابا میرے پاک حسین نے امام سجاد امام زین العابدین نو فرمایا پتر زین العابدین اینا پردیاں دا خیال رکھی میرے اینا گھر والیاں دے بے پردگی نہیں ہونی چاہیے میرے بیٹھیاں دے پردے دا خیال رکھی میرے حسین گئے نے جا کے کہندے نے شمر مینوں پہچان میں تواڈے نبی دا نواسا ہاں
میں حسین جنہوں میرے نانا نے زبان چسائی ہے، میں حسین جن دی خاطر میرے نانا نے منبر چھڑیا ہے، میں حسین جن دی خاطر میرے نبی نے سجدے لمبے کیتے نے، میں حسین جن دی خاطر میرے نبی میرے نانا سواری بن کے مینو جھوٹے دیندے رہنے، اے شمر یزید مینو یاد کر، میں نبی دا نواسا واں، خطبہ دے رہنے اس واسطے انہاں نوں پتہ چل جاوے، انہاں نوں یاد آ جاوے میں کوئی عام نہیں، نبی مصطفیٰ دا نواسا واں۔ شمر کہندا ہے او یزیدیو حسین دا خطبہ نہ سنو، خطبہ سن کے تواڈیاں تلواراں دے اندروں طاقت ختم ہو جانی ہے، جلدی کرو سارے مل کے حسین تے حملہ کرو۔ ہر پاسوں تیراں دی برسات ہوئی ہے، مسلمانوں برچھیاں دی برسات ہوئی ہے، تیراں دی برسات ہوئی ہے۔ میرے حسین دی پیشانی جتھوں مولا علی بھی چومیا ہے، جتھوں امام علی بھی چومیا ہے، سیدہ فاطمہ بھی چومیا ہے، میرے نبی نے بھی چومیا ہے، میرے پاک حسین دی پیشانی تے تیر لگا ہے، سینے وچ پرچھی لگی ہے، میرا پاک حسین سجدے تو تھلے آیا ہے۔ میرے پاک حسین جدوں سجدے تو تھلے آیا ہے، کہندے نے یزیدیاں ٹھہر جاؤ، مینوں نانے نال کیتا وعدہ پورا کر لین دیو، میں نانے نال وعدہ کیتا اے نانا تیرا ایک سجدہ میں پورا کرساں، مینوں نانے نال کیتا وعدہ پورا کر لین دیو۔ میرے پاک حسین نے سر سجدے وچ رکھیا ہے، شمر نہیں نے ہاتھ وچ کھنجر پکڑیا ہے، میرے پاک حسین دی خشک گردن تین دن دے تریائے سید او یا سب دیا خشک زباناں پھر بھی ود ود اے جانا دتیاں میرے علی دے شیر جوانا۔ میرے حسین دی گردن تے مسلمانوں کھنجر دے نال ضربہ لگایا جا، کھٹا کھنجر بار بار کدی کھنجر نو اگے کر دینے کدی پیچھے کر دینے، میرے حسین دی زبان تے تسبیح جاری ہے، سبحان ربی الاعلی جاری ہے۔ جدو حسین دا سر تن تو جدا کر کے نیزے دی نوک تے ٹنگیا ہے، سکینہ کہہ دیا نے امی ایک سوال کرنا ہے، امی زینب کہندی ہے پتر بولو کی سوال کرنا ہے؟ پھپھی زینب مینوں اے دسو جننے بھی سجدہ کر دے نے جدوں سر وچوں جدوں سجدے وچوں سر چک دے نے سارے اپنا سر لے کے اٹھ دے نے، امی میرے بابا حسین دا مینوں سر تن دے نالوں جدا نظر آ رہا ہے، امی سجدہ میرے بابے نے کیویں دا کیتا ہے؟ پھپھی زینب فرماندی ہے بیٹا سکینہ تیرے بابا نے سجدہ کوئی عام نہیں، تیرے بابے نے سجدہ بے مثال کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ سامعین کرام، امام حسین رضی اللہ تعالی عنہ اگر آپ دی سیرت آپ دی قربانیاں دا اندازہ لانا ہوئے تے ایسے آج دی گرمی تو اندازہ لانا، بغیر پکھیاں تو، بغیر پانی تو، بغیر کھان پین تو، تسے تے ترہائے
چھوٹے چھوٹے میرے پاک حسین دے بیٹے جوان پتر جوان بتیجے نبی دی آل تو نبی دے دین تو قربان کر چھوڑے نے اور ایک کوئی پیغام دیتا ہے کہ جدوں بھی نبی دے دین دے قربانیاں دیواری آوے ادو جھکنا حسینی دا کم نہیں کٹ مرنا حسینی دا کم میرے نال مل کے تساں ایک نعرہ لگانا ہے یہ آخری نعرہ ہے ہر بندے نے بول کے دب کے نعرہ لانا ہے تاکہ سی حضرت امام حسین دی بارگاہ دے اندر اے دسنا چاہنے ہیں اور حضرت امام حسین دی بارگاہ اپنی حاضری لگوانا چاہنے ہیں کہ اے امام حسین اگر تساں نے سن دین پلیٹ رکھ کے دیتا ہے سانو قربانیاں نہیں دینیاں پیاں پاک حسین اگر ہون قربانیاں دی لوڑ ہے اسی اج بھی حاضر جڑا حاضر ہے دب کے بولے گا سبحان اللہ صرف چند سیکنڈ ایک منٹ صرف تو سارے نے اپنے بازو بلند کرنے اور میرے حسین دی بارگاہ دے اندر ثبوت دینا کہ اے حسین اسی حاضر مل کے میرے نال مل کے سارے نالا لگاؤ لبیک یا حسین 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 جتنے بازو تھلے نے ایک باری وہ بھی داؤچے کر لوے لبیک یا حسین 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 اے حسین اسیا تیرا اے حسین اسیا تیرا یا رسول اللہ سیا دیرا اونو محمد اسیا دیرا اے قاسم اسیا دیرا اے علی اکبر اسیا دیرا علی اصغر اسیا دیرا امام حسین اسیا جی دی قربانیاں دین واسطے آ دیرا اس واسطے کہہ رہا لبیک یا حسین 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 کس نے نانا گوانا وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اللہ تعالیٰ جل جلالہ دی بارگاہ دے اندر دعا ہے رب تعالیٰ سانو اس سے انداز ساری زندگی صحابہ دی عظمت اور اہل بیت دی سیرت عظمت شان بیان کرن دی سنن دی توفیق عطا فرمائے اذان ہوئی دی اذان تو بعد جماعت ہونی